جویں دا جانا پسند آنا کھا لینا نہ پسند آنا تھوڑا کھا لینا چیک کر لینا چھڈ دینا تانے مینے نہیں سی نبی پاک مار دے اے کیویں دا پکایا ہی ساڈی بیوی ماشاءاللہ 3 گھنٹے لا کے روٹی پکائی بھی چلو ماشاءاللہ شام ہو گئی تے آن والے نے تے روٹی پکا کے رکھا انہیں روٹی پکائی سونی کر کے تے آیا انہیں سامنے کھانا لیاواں تے لیانا نہیں بھوک کڈی لگی ہوئی مینوں تے تو پیار نال کہہ لے ہاں جی لے آؤ اینج نہیں کہہ سکدا لیانا نہیں مینوں کڈی بھوک لگی انہیں کہا اچھا صبر کر لئی انہیں رکھیا سامنے ہوں وہ آدھی بھی میں بھی صبح دی یہ انتظار چ بیٹھی ہوں مینوں بھی کہہ دے بھی کھا لے بھی ہوں وہ کہندی یہ بھی میں کھانا پکایا 3 گھنٹے یہ واسطے محنت کی تو کوئی 2 جملے تو بولے نا ماشاءاللہ تو اچھا پکایا ہے اللہ تینوں جزائے خیر دے یہ بولے ہی نہیں حالانکہ بولنا چاہیے اللہ تعالیٰ کہندے نے میرا شکر ادا کرو تو انہیں محنت کی یہ شکریہ نہیں ادا کرنا بولے ہی نہیں انہیں پوچھ لیا کہ ہاں جی سالن اچھا پکیا ہے آندا میں پہلی باری کھادا میں نہیں پتا تو کہیں دا پکانی ساری زندگی نہ تیری ماں نو ول آیا تے نہ تینوں آیا تاڑے خاندان نے کسی روٹی نہیں پکانی ہوندی تیری نسل ہی انج دی نکی جی گل ہے تے ایڈا ہیپر ہو گیا گل کی ہوئی آخے جی نمک ویکھو کنا پایا اچھا نمک بہتا پایا ہوئے تے پھر خاندان نو ہاتھ پا لئیدا مرچاں بہتیاں پی گئیاں نے نسل نو پھاڑ لئیدا جا کے یہ انسانیت ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تواڈیاں بیویاں دے حقوق اندر یہ بات شامل ہے کہ غصے چاہ کے بیوی دے نسب نو تانا نہیں مارنا اسی جدوں بولنے تو فلانی نسل دی تو فلانے خاندان دی یاد رکھیا جے فقیر دی گل عورت ہوئے حسن دی ملکہ اپنے خامند نال چوپڑی چ بھی بہ لیندی عورت وقت دے بادشاہ دی تھی ہوئے اپنے خامند دی محبت دے اندر آ کے مرچاں نال بھی روٹی کھا لیندی ہے پر دنیا دی کوئی عورت اپنے والدین تے بہن بھائیاں دی توہین کدی برداشت نہیں کرتی ماشاءاللہ تسی زیارت فرما رہے ہو اسٹیج دے اوپر جلوہ افروز نے ساڈی جماعت دے عظیم خطیب بلبل قرآن نوجواناں دے دلاں دی دھڑکن تواڈے اور ساڈے محبوب خطیب حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب حافظہ اللہ تعالی تمام دوست احباب دل جمی دے نال تشریف رکھو انشاءاللہ انہاں دا بڑا عظیم و شان خطاب ہوئے گا اور انہاں دی خطاب تو بعد تواڈے واسطے کھانے دا بھی اہتمام ہے انشاءاللہ کھانا بھی کھا کے جانا ہے اور دعا کرو جنہ ساتھیاں اج دے پروگرام دا اہتمام کیتا ہے محترم بھائی آصف جوید صاحب بھائی طالب حسین اور دیگر انہاں دے رفاقا اللہ پاک سب دی محنت کوشش کا وشن اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے مدنی صاحب دے خطاب تو قبل بیدار ہو کے بیٹھو نعرہ تکبیر تسی بیدار ہو کے بیٹھو گے تے پھر ہی تانوں بیان سنن دا مزہ ہونا ہے ہوشیار ہو جاؤ بیدار ہو جاؤ نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ شان صحابہ تاجدار ختم نبوت بیدار ہو جاؤ ہوشیار ہو جاؤ میں 2 جملے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دے صرف پڑھنے تو انہوں بیدار کرنے واسطے تو انہوں جگان واسطے اس تو بعد انشاءاللہ مدنی صاحب دا خطاب ہوئے گا توجہ میری طرف مدنی سونا جگتے آئے جگتے آکے جگنو سجائے جڑے جڑے میرے پیغمبر نال پیار کرتے نے کہو سبحان اللہ مدنی سوڑا جگتے آئے جگتے آکے جگنو سجائے مدنی سونا جی مدنی سونا تیرا جوڑ کوئی نہیں تیر برگات ہور کوئی نہیں کو سبحان اللہ تیرے برگات ہور کوئی نہیں ایسا رب نے تینوں بنایا جگتے آکے جگنوں سجائے مدنی سونا جگتے آئے جگتے آکے جگنوں سجائے مدنی سونا جی مدنی سونا تیرے نین سونے
حسن سونا حسین سونے جڑے جڑے نبی دے نواسیاں نال پیار کرتے پھر کو سبحان اللہ مدنی سونا تیرے نین سونے حسن سونا حسین سونے رتبہ اعلیٰ حسنین پائے جگتے آکے جگنو سجائے مدنی سونا جگتے آئے جگتے آکے جگنو سجائے مدنی دے یاران دا تذکرہ آ گیا توجہ میری طرف مدنی سونا جی مدنی سونا تیرے یار سونے ساری اصحاب وفادار سونے پھر کو سبحان اللہ مدنی سونا تیرے یار سونے ساری اصحاب وفادار سونے رتبہ اعلیٰ رتبہ اعلیٰ مقام اعلیٰ صدیق پائے جگتے آکے جگنو سجائے مدنی سونا جگتے آئے جگتے آکے جگنو سجائے خطاب فرمان گے محترم جناب قاری القرآن محبوب عوام حضرت مولانا قاری الیاس مدنی صاحب نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ شان صحابہ مسلک حق مسلک اہل حدیث مولانا الیاس مدنی صاحب بسم اللہ الرحمن الرحیم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم بن کے او دلاں دا قرار آیا سارے جگ دا او بن غم خار آیا بن کے او دلاں دا قرار آیا سارے جگ دا او بن غم خار آیا جیدے آن تے مکے وچ تم پہ گئی ہوئی روشنی تے تاریکی گئی بی بی آمینہ دامن ٹھارایا بی بی آمینہ دامن ٹھارایا سارے جگ داؤ بن غم خارایا لوکی تک تک سوچ نو پیندے نے سونا مکھڑا ویخ کے کہندے نے سونا مکھڑا ویخ کے کہندے نے کتے نظر نہ انج دا جمال آیا کتے نظر نہ انج دا
جمال آیا سارے جگ داؤ بن غم خار آیا کل نبیاں دا سلطان سونا سارے جگ دی بنیا جان سونا سارے جگ دی بنیا جان سونا ہے یتیم تے بن سردار آیا ہے یتیم تے بن سردار آیا سارے جگ داؤ بن غم خار آیا آیا بن الیاس غریباں دا والی بنیا جگ دے یتیماں دا دکھیاں دے درد ونڈانا آیا اچھا تسی میرے کو دم کران نہیں بیٹھے تسی تقریر سن بیٹھو تو سبحان اللہ بھی کہی دی تے جے سبحان اللہ کہن دے مسئلے چ تاڑے تے کوئی ہو جائے پرچا تو تسی مینوں پھڑا دے جی ٹھیک ہے تے تسی تا انج بیٹھے ہوئے ہو چپ کر کے وہ بندہ کوئی گل سنیں ذرا بابا جی محمد حسین شیخو پوری رحمہ اللہ فرمایا کردے سن بھی ایک بندہ نا شہر دا رہن والا تے پنڈ آ گیا پرونا چودھری صاحب نے پوچھا بھی ہاں بھی پرونے ہاں چاہ پینی ہے کہ لسی انہیں کہا چوری جی چاہاں تو پیندے ہی رہنے ہیں شہر جو پینڈا ہے لسی پیاؤ وہ گیا گھر تے چودرانی جا کہنے لگا کرما والیے مہمان آندا میں لسی پینی انہیں کہا لسی کتوں آئی دودھ تو سارا دودھ ہی لے جاندہ آندا نہیں ہوں عزت بےزتی دا مسئلہ ہے تو کوئی لسی پیانی کہندی پھر جاگ والا آدھا ایک گلاس ہے گا آندا یہ کیڑا مسئلہ ہے پانی پا تے جنی مرضی ودا انہیں شیشے دا سونا جگ لیا وہ ادھا گلاس لسی اتو پانی نال پار دیتا پنڈاں دے ویڑے ہوندے نے وڈے وہ لیاندیاں کردیاں پھڑدیاں پھڑاندیاں جدوں مہمان کو لے کے آئے نا تے پانی تھلے بہ گیا لسی تھلے بہ گئی تے پانی اتے تریا پھر تے آندا لے بھی پرونے لسی پی پرونا ویکھے بھی لسی لگدی نہیں پیندا نہیں انہیں کہا پینا کی یہ چوری جی تھکیا میں بھی بڑا سفر کر کے تے لسی دے تے میرے نال بھی بیڑے گرک ہوئے پہ تے تھکے اسی بھی بڑے ہیں سفر کر کے تے تاڑے تے بیڑے ہی گول ہوئے پہ مجالے بول دے ہی نہیں پہ ایڈی سونی نبی پاک علیہ السلام دی میں نعت سنائی ہے تو تسی تے ہیں سنی سنائی کر دیتی بھائی اینج نہیں تھوڑا پیار نال بہنا ہے محبت نال بہنا ہے جے گفتگو سننی ہے تا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکر ادا کرن دے بعد اپنے انہاں بھائیاں دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے پہلی مرتبہ تہاڈے گاؤں حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص تہاڈے امام و خطیب محترم قاری عبدالقدیر شہین صاحب اللہ تعالیٰ تمام دیاں محنتاں نو اپنی بارگاہ عالیہ وچ قبول فرما لے رات گئے تک تہاڈا ساریاں دا اپنے گھر وچ بہنا بھی اللہ قبول فرمائے حضرات محترم مسیح موجودہ معاشرے چ نظر دوڑانے ہیں نا تے لوگ ساڑھے قریب آن دی بجائے ساڑھے تو دور جا رہے ہیں محبتاں ودن دی بجائے نا نفرتاں دے اندر اضافہ ہو رہے حتیٰ کہ ساڑھے جڑے بہن بھائی نے نا وہ بھی ساڑھے نال گل نہیں کردے ہو وہ بھی دور دور ہی رہندے آخر انہاں دوریاں دا انہاں نفرتاں دا کی سبب ہے یہ دے کئی اسباب نے
میری سمجھ اندر جو مین سبب ہے نا وہ ساڈے مزاج دی خرابی. ساڈا مزاج ایڈا کہ تلخ ہو گیا ہے، اینا کہ سخت ہے. ساڈے مزاج اندر اینا غصہ ہے، ساڈے مزاج اندر ایڈی خشکی ہے، اینی جلد بازی ہے کہ بندے کہندے نے رہ رب دا نا یہ تو دور ہی رہو. ساڈے والدین نے ساڈے نال کوئی گل کرنی ہوئے نا تو وہ بھی 100 باری سوچتے ہیں بھی یہ گل کریے کہ نہ کریے، پتہ نہیں کنا غصہ کرے گا. بہن بھرا بھی کہندے نے بھی جدوں انہیں ساڈی سننی ہی نہیں تے اسی یہ کرنی کیوں ہے. تے بیوی کہندی ہے بھی میں چپ رہنی ہاں بھی کہ توپ دا منہ میرے لیے نہ کھل جائے. مزاج ہی انج دا ہے. اگر تسی چاہتے ہو نا کہ معاشرہ بدلے، ماحول بدل جائے، پھر اپنا مزاج بدل لو، مزاج سونا بناؤ. ساڈا مسئلہ ہے اسی یہ بڑا آنے ہیں بھی ماحول بدل جائے، لوگ بدل جائیں، اچھا ماحول ہو جائے، معاشرہ بدل جائے، پر اپنے آپ نو بدل ہی نہیں. وہ بھائی اسی معاشرہ نا، اسی اپنے آپ نو بدلیں گے تو آپ ہی بدل جائے گا سب کچھ. اپنا مزاج بدلو. اگر لوگوں نو قریب لے آنا ہے، محبتاں ودانیاں نے، مزاج بدلو. آج دا پروگرام چونکہ سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے مقدس عنوان نال انعقاد پذیر ہے. میں آقا علیہ السلام دی سیرت طیبہ دا ایک بڑا ہی منفرد اور انمول پہلو تواڈے سامنے بیان کرنا چاہنا. میری آج دی گفتگو دا عنوان ہے مزاج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. آقا کریم علیہ السلام دا مزاج گرامی، حضور دا مزاج کیسا سی. ویکھو نا ساڈے اپنے قریبی رشتہ دار جڑے نے وہ ساڈے کول نہیں بیندے، تے حضور دے جڑے قریب آئے نے انہاں گردناں کٹا لیاں پر چھڑ کے نہیں گیا. مزاج ایڈا سونا سی. حضور دا مزاج کیسا سی؟ آقا دا مزاج نا معتدل مزاج سی، میانہ روی، معتدل مزاج سن آقا. اسی معتدل مزاج نہیں ہے. ساڈے جڑے رشتہ دار گڈی کوٹھی والے نا انہاں نو دوروں ہی سلام ہے، تے جڑے ماشاءاللہ غریب نے انہاں دے سلام دا جواب بھی نہیں دیندے. اسی معتدل مزاج نہیں ہے. اللہ دے نبی معتدل مزاج سے. پھر حضور آقا علیہ السلام مستقل مزاج سے. اسی مستقل مزاج بھی نہیں. اسی صبح اور ہونے ہیں تے شام نو اور ہونے. مستقل مزاجی نہیں ساڈے اندر. ساڈے گھراں دیاں لڑائیاں ہی اس گل دیاں کیونکہ آپا مزاج بدل جانے. وہ منگنی منگنی ہوئی نا منڈے دی تے ادوں پھر بیگم فون تے کہندا بھی میں تے تیرے واسطے چند تارے بھی توڑ لے آواں گی. تسی ویکھ لو فیس بک تے، واٹس ایپ تے، یوٹیوب تے یا ٹک ٹاک تے، جتھے تسی ویکھو گے نا سٹوریاں بھریاں پیاں نے، اتھے ویڈیو پیاں ہوئیاں نے بھی بیویاں سر پیڑی ہوندی. حالانکہ قرآن کہندا ہے لتسکنوا الیہ، اسی یہ تہاڈی تسکین واسطے بنائیاں. ساڈے سر پیڑ بنیاں پیاں بھی کی مسئلہ ہے؟ مسئلہ ساڈے مزاج دا ہے. ہن پہلے جو باپا ایک بندے نو کہیے بھی تیرے واسطے چند تارے بھی توڑ لے آواں گا تے بعد سبزی دے پیسے نہ دئیے تے انہیں سر پیڑ ہی بننا ہے. پہلے انہوں فون کیتا تے وہ سن نہیں سکی تو انہوں کہتا تینوں پتہ نہیں تیرے نال گل نہ آئے تو مینوں تو نیند ہی نہیں آندی. کرما لیے فون چکیا کر، میں مرن والا ہو گیا سی. انہیں کہا اچھا بھئی ایندا خیال کراں گی. ہن نہیں ہوندا ہے. شادی نو 1 سال لنگ گیا، ہن بیٹھا ہے 11 تے رات 12 بج گئے. انہیں فون کیتا بھی تسی گھر نہیں اجے آئے تے تینوں پتہ نہیں 11 بیٹھا میں، خبردار دوبارہ فون کیتا تھا تنگ ہی کری رکھنی. وہ آندی ساڈا بندہ ہی گواچ گیا. وہ کتنے گیا جڑا آندا سی مینوں نیند ہی نہیں آندی؟ وہ کدھر چلا گیا؟ وہ بندہ مزاج بدل گیا. تو پھر وہ لڑائیاں پینیاں بھی پہلے دن تو جو بندہ اپنی چادر دے حساب نال چلے، اپنی حیثیت دے مطابق گل کرے، سبز باغ نہ وکھائے تو پھر مسئلے نہیں بنتے. اے تسی شاید سمجھ رہے ہوگے نو مولوی پتہ نہیں نواں ہی کوئی موضوع کڈ کے تے نویاں ہی گلاں نے. اے ساڈے معاشرے دی بڑی ضرورت جی. اگر تسی غور نال سنو نا یقیناً بڑا فائدہ ہوئے. مزاج مستقل بناؤ.
اسی بدل جانے ہیں، صبح اور بیان دینے ہیں، شام نو یو ٹرن بڑے لینے ہیں منٹاں بعد۔ مزاج مستقل ہونا چاہیے بندے دا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول آپ دے چچا ابو طالب دے کول مشرکین مکہ آئے سن، انہوں نے کہا اے ابو طالب تیرا بھتیجا ساڈے بتاں نو برا کہندا ہے، ایک رب دی وحدانیت نو بیان کردا ہے، اینو پوچھ اگر مکے اندر کوئی عورت پسند ہے تے اسی اوندا نکاح کرن نو تیار ہاں، مکے دی صدارت چاہیے تے او بھی دین نو تیار ہاں، مال و دولت دا مطالبہ کرے جنہ منگے دین نو تیار ہاں، ساڈے بتاں نو برا نہ کہے، ایک اللہ دی وحدانیت نہ بیان کرے۔ تے حضور نے کی فرمایا سی، جی میں اسی ماشاءاللہ ملک دا ویزا لین واسطے اپنے آپ نو قادیانی لکھ دینے، زکاة معاف ہو جائے گی اپنے آپ نو شیعہ لکھ دیو، نہیں، حضور نے فرمایا مکے آڑیو میرے ایک ہاتھ تے لیا کے سورج رکھو، دوسرے تے چند رکھو، اللہ دی قسم ہے میں پھر بھی اپنے رب دی توحید بیان کرن تو باز نہیں آواں گا۔ مستقل مزاج سن نبی پاک، جو کہہ دیتا ہے بس ڈٹ گئے ہو دیتے، اسی مستقل مزاج ہی نہیں۔ آؤ اپنا مزاج سونا بڑا، میں نبی پاک دے مزاج دے کچھ پہلو تواڈے سامنے رکھنا۔ آقا دا مزاج کیسا سی؟ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے، اللہ رب العالمین فرما دینے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرما دینے تحقیق اسی اپنے پیغمبر دی زندگی نو تواڈے واسطے بہترین نمونہ بنا دیتا ہے، اسی اپنے پیغمبر نو تواڈے واسطے آئیڈیل بنا دیتا ہے، جویں میرے پیغمبر نے زندگی گزاری، اہل ایمان تسی بھی انج زندگی گزارو۔ 35 دے رہن والے ہو، گردو دھماتوں آن والے مسلمان بھائیو، ہن ویکھے آج ذرا غور کرے آجے میرے پیغمبر دی سیرت طیبہ، اسی صرف نبی پاک دی سیرت نماز دیتی ویکھنے آ کہ نماز کنج پڑھی ہے نبی پاک نے، ویکھنا چاہیے، مگر میرے پیغمبر دی سیرت صرف نماز دیتی نہیں ویکھنی، زندگی دے ہر شعبے اندر ویکھنی ہے، ہر پہلو تے نظر دوڑانی ہے۔ میری مجلس دے اندر بین والا کوئی باپ ہے، وہ بھی نبی پاک دی سیرت دا مطالعہ کرے، انہوں پتہ لگے گا میں اپنی اولاد دی کنج تربیت کرنی ہے۔ کوئی شوہر ہے، نبی پاک دی سیرت دا مطالعہ کرے، انہوں پتہ لگے گا میں اپنی بیوی نال کنج دا سلوک کرنا ہے۔ میری مجلس بین والا کوئی سکول ٹیچر ہے، نبی پاک دی سیرت نو پڑھے، انہوں پتہ لگے گا میں اپنے طالب علماں نو کنج تعلیم دینی ہے۔ میری مجلس دے اندر بین والا کوئی عالم دین ہے، کوئی واعظ اور خطیب ہے، نبی پاک دی سیرت دا مطالعہ کرے، انہوں پتہ لگے گا میں اپنی جناب اللہ اکبر حضرات محترم سامعین دے سامنے کنج دعوات کرنا ہے، کیونکہ اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو کامل و اکمل بنایا ہے، اشرف و اعلیٰ بنایا ہے، کمی چھڑی کوئی نہیں کسے لحاظ نال، ساڈے واسطے اللہ نے سنے نبی نو آئیڈیل بنایا ہے۔ آج غور کرو نا، میں نبی پاک دی سیرت طیبہ دا ایک منفرد پہلو عرض کرنا چاہنا، مزاج مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا کریم دا مزاج کیسا ہے؟
اللہ دے قرآن تے غور کرے آجے اللہ فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ۔ اللہ رب العالمین فرماتے نے سونیو اسی اپنے فضل دے نال تانوں بڑا نرم دل انسان بنایا ہے، نرم مزاج بنایا ہے، مٹھی طبیعت والا، مٹھی زبان والا بنایا ہے۔ فرمایا سونیو اگر اسی تواڈے مزاج اندر نرمیاں نہ رکھ دے، کوئی بندہ تواڈے قریب ہی نہ آندا، کوئی بندہ تواڈی گل سنن واسطے تیار ہی نہ ہوندا۔ اے میرے نبی دیاں نرمیاں نے 35 والےو کہ کوئی روم چھڑ کے آیا، کوئی فارس چھڑ کے آیا تے کوئی حبشہ مڑ کے واپس نہ گیا۔ میرے پیغمبر نو اللہ نے اس قدر نرم مزاج بنایا ہے، نرمیاں تاکیتیاں نے۔ حضور سخت مزاج نہیں سن، نبی پاک نرم مزاج سن۔ تسی بھی نرم مزاج بن جاؤ۔ نبی پاک علیہ السلام دا مزاج گرامی اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرما دینے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ مولا کریم فرما دینے اسی اپنے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو رحمت للعالمین بنایا ہے، یعنی رحم دل مزاج بنایا ہے، رحم کرنے والے، درگزر کرنے والے، معاف کر دین والے، اللہ اکبر حوصلے تو کم لین والا بنایا ہے۔ میرے پیغمبر دا مزاج رحم دل مزاج، تمہیں بندیاں تے رحم کرنے والا بن جا، لوگ قریب آ جانگے۔ اللہ دے قرآن دا تیسرا مقام اللہ فرماتے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ اللہ رب العالمین فرماتے نے تحقیق اسی توانو رسول عطا کیتا ہے جیڑا اپنی امت دا غم برداشت نہیں کردا، امت تے کسے مشقت دا آ جانا اللہ دے نبی تے گراں گزردا ہے، بلکہ فرمایا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ او نبی تی امت دا ہے ہی بڑا خیر خواہ، امت دی فکر رکھن والا۔ میرے پیغمبر دا مزاج خیر خائی والا مزاج، کسے نو کوئی دکھ نہ آوے، کسے تے کوئی صدمہ نہ آئے، کوئی پریشانی نہ آئے۔ اے نبی پاک دا مزاج ساڈا مزاج کیے؟ ساڈے کول جدوں ماشاءاللہ جدوں گڈی کوٹھی آ جاندی ہے، شہرت لب جاندی ہے، عزت لب جاندی ہے، پھر ساڈے مزاج بدل جاندے نے۔ ساڈے بھرا ٹینشن اندر، ساڈیاں بھیناں پریشانیاں اندر، ساڈے رشتہ دار مصیبتاں اندر، اسی کہنے لو جی مینوں کادی پریشانی؟ تسی جانو تہاڈیاں پریشانیاں جانن، تسی جانو تہاڈیاں ٹینشناں جانن، تسی جانو تہاڈیاں مصیبتاں جانن۔ مینوں کی پریشانی ہے؟ میرے کول کوٹھی بھی ہے، میرے کول گڈی بھی ہے، میرے کول بینک بیلنس بھی ہے، میرے کول شہرت بھی ہے، مینوں کسے دی کوئی پرواہ نہیں ہے۔ اللہ اکبر حضرات محترم، مگر نبی پاک دا مزاج نہیں۔ اللہ دے نبی دا مزاج ساریاں نو نفع پہنچان والا، ساریاں نو تکلیفاں تو بچان والا، کسے نو کوئی تکلیف نہیں آنی چاہیے۔ حدیث پاک تے غور کرے جی ایڈی خیر خائی ہے نبی پاک دے سینے اندر امت واسطے۔ آقا فرماندے نے میری امت دے لوگو رات نو سون لگیاں
ویکھیا کرو گھراں دے اندر جڑے استعمال کرن والے برتن نے انہاں برتناں دا منہ ٹھک دیا کرو انہاں برتناں دا منہ کج کے سویا کرو اللہ دے نبی کا دے لئی فرمایا سال اندر ایک رات انج دیے جدو آسمان تو بیماریاں دا نزول ہوندا ہے آسمان تو بیماریاں اتاریاں جاندیاں نے تے جننے او جناب برتن ننگے منہ کریں پے ہوندے نے اے بیماریاں نہ برتنیں چ داخل ہو جاندیاں نے تے پھر ساڈیاں بہو بیٹیاں بہناں بیویاں انہاں برتنیں چ کھانے بنا دیاں نے ساڈے سامنے رکھ دیاں نے تے اسی او کھانے کھانے نتیجہ کی نکلدا ہے بیماریاں پھیل دیاں نے ہائپرٹائٹس دی بیماری شوگر دی بیماری بلڈ پریشر دی بیماری بلڈ کینسر دی بیماری اللہ اکبر آقا فرماندے نے میری امت دے لوگو انہاں برتناں دا منہ ٹک کے سویا کرو کتے تانوں کوئی بیماری نہ لگ جائے کتے تواڈے تے کوئی صدمہ کوئی دکھ نہ آ جاوے اتنے میرے پیغمبر امت دے خیر خواہ تے خیر خائی والا مزاج رکھ دے سن اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے پیغمبر دا مزاج خیر خائی والا تسی بھی انج دا مزاج بنا لو میں قرآن پڑھدا جاواں سارا قرآن ہی نبی پاک دا اخلاق بیان کردا ہے حضور دا مزاج کردار بیان کردا ہے چلو میں ذرا تانوں بیدار کرنے واسطے محبت دی گل سنانا پیار دی صورت جہانوں سونی صورت جہانوں سونی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو آمینہ دا بیٹا علی موڈے تے کملی کالی آمینہ دا بیٹا علی موڈے تے کملی کالی ختم نبوت والی رب تو ہے شان پالی جس تے درود بھیجے آپ رحمان لوگو صورت جہانوں سونی سیرت قرآن لوگو رات معراج والی سلیمان جے بختاں والے صفاں وچ کھڑائے اللہ مصراں دیاں تختاں والے صفاں وچ کھڑائے اللہ مصراں دیاں تختاں والے کلے نو مصلا دے کے میرے آقا نو مصلا دے کے بنایا امام لوگو صورت جہانوں سونی اچھا کئی بندے نا کروں آن لگیاں قسم چوک لیندے نے بھی مولوی ٹیل لا لوے جی اسی بول جائیے تے ہن جڑے قسم چوک کے آئے نہ کرو انہاں دی قسم ٹوٹن لگی انشاءاللہ اللہ دی توفیق نال ہن انہاں بھی بولنا ہے جڑے چپ وٹی بیٹھے نا بالکل ہی ناراض تے غصے ہوئے نظر آ رہے ہیں انہاں دے چہرے تے رونق آنی ہن سن کے جابر دی ہانڈی وچوں مجمع رجاون والا جابر دی ہانڈی وچوں مجمع رجاون والا حشر دہاڑے سونا امت بخشاون والا اے لوگ کڈے لالچی ہو اپنی واری ویکھیا ہن بخشش دی گل آئی ہے تے مومن ہوندا ہی لالچی ہے بھائی ہیں اس گل دا تے سارے نوں ہی لالچ ہے بھی اللہ دے رسول ساڈے سفارشی بن جان حشر دہاڑے سونا امت بخشاون والا کوثر تے بہ کے آقا
کوثر تے بہ کے آقا ونڈن گے جام لوگو صورت جہانوں سونی سیرت قرآن لوگو نبی پاک علیہ السلام دا مزاج گرامی اتنا پیارا اور خوبصورت مزاج لون آغاز کرن لگا گل دا حضرات محترم نمبر 1 میں دسی ہے حضور معتدل مزاج سن میانہ روی رکھ دے سن نمبر 2 میرے پیغمبر مستقل مزاج سن نمبر 3 اللہ دے نبی نرم مزاج سن نمبر 4 حضور رحم دل مزاج سن نمبر 5 میرے پیغمبر خیر خائی والا مزاج رکھ دے سن تے نمبر 6 تے غور کریا جے آقا علیہ السلام دا مزاج گرامی اللہ دے نبی خوش مزاج انسان سن اللہ دے نبی ہس مخ انسان سن بعض بندے خوش مزاج ہوندے نے ہس مخ ہوندے نے انہاں نوں ویکھ کے طبیعت فریش ہو جاندی ہے انہاں نال گل کر کے دل خوش ہو جاندا ہے خوش مزاج بن جاؤ اللہ اکبر ہس مخ بن جاؤ ساڈے کئی بندے انج دے نے ماشاءاللہ انہاں نوں جدوں ویکھ لو انہاں دے چہرے تے متھے تے واٹی نظر آن گے جدوں ویکھ لو غصے دے بھرے ہی نظر آن گے جدوں ویکھ لو خشکی دے مارے ہی نظر آن گے بندے کہندے نے یار ایس بازاروں نہ لنگ جائیے تے کیوں آندا او ویکھ خشکی دا ماریا بیٹھا ہی اے ویکھ خشکی دا ماریا بیٹھا ہویا کولوں لنگ کے ساڈے تے بھی خشکی پے جانی کئی انج نے بھی مردہ بولے تے کھپڑ ہی پھاڑے مزاج ہی انجدا ہے ہر ویلے جنوں میں اکھاں کڈ کے کڑی تے 10 بجے ہوندے نے اوندے اودوں ہی 12 بجے ہوندے ایک ہی مزاج خوش مزاج ہونا چاہیے نبی پاک علیہ السلام خوش مزاج انسان سن اللہ دے نبی تبسم فرمایا کر دے مسکرایا کر دے اللہ اکبر نبی پاک صحابہ نے مزاح بھی کریا کر دے تسی بھی اچھا ماحول بناؤ مزاج اچھا رکھ لو خشکی دے مارے نہ ریا کرو محبت دے بول بولیا کرو اللہ دی قسم 35 والے ہو جویں نماز وچ رفع الیدین کرنا نبی پاک دی سنت ہے شلوار رکھنیاں تو اونچی رکھنا نبی پاک دی سنت ہے چہرے تے داڑھی سجانا آقا کریم دی سنت ہے اس سے طرح بھائیو مسکرانا بھی نبی پاک دی سنت ہے تبسم کرنا بھی نبی پاک دی سنت ہے اے میں کوڑوں نہیں کہہ رہا ذمہ داری نال کہہ رہا ہاں صحیح بخاری وچ لکھے آئے سیدنا حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے میں کملی والے آقا نو جدوں وی ویکھیا اے تے میں نبی پاک نو مسکراندیاں ہی ویکھیا اے اللہ دے نبی تبسم فرمایا کر دے تے نبی پاک نے فرمایا ایک مسلمان بھائی دوسرے مسلمان بھائی نو مسکرا کے خندہ پشانی نال سینے لا لوے اللہ ان دے مسکران دے بدلے انہوں صدقے دا ثواب دین دے کڈا اچھا عمل ہے تے کدی ہس بھی لیا کرو کدی چہرے تے رونا کیوں لیا کرو میں نہیں منہ ڈنگا جا کر لے گا تو میں نہیں بھئی مینوں نہیں تو نہ رہی ہے تو نہ رہ پھر تینوں کی ہے بھئی تو بس ماشاءاللہ اپنے پرائن پراواں بھی تیرے لاگے نہیں لگنا مزاج سونا بنا لے نبی پاک دا مزاج بڑا پیارا سی اللہ دے نبی تبسم کریا کر دے اور مزاح بھی کریا کر دے اللہ دے نبی مذاق اندر جھوٹ نہیں سی بول دے حضور بے ہدا مذاق نہیں سی کر دے جویں ساڈے نوجوان ماواں پینا دا مذاق کر دے نہیں ہنج دا مذاق نہیں صاف ستھرا مذاق کریا کر دے ایک بی بی آئی نبی پاک دے کول بوڑھی عورت ہے عمر رسیدہ ہے کہندی اللہ دے نبی میں بھی جنت وچ جانا ہے دعا کرو اللہ مینوں جنت عطا کر دے تے آقا فرماندے نے بی بی بڈھے بندے تے جنت وچ جانا ہی کوئی نہیں بڈھے بندے تے جنت وچ کوئی نہیں جانا تے بی بی روہن لگ گئی انہیں کہا لو جی ہن ساڈا کی قصور ہے بڈھے تے ہو گئے ہاں جوانی تے ٹھڑ گئی ہے تے اسی جنت وچ نہیں جانا ایک ہی ظلم ہویا آقا فرماندے نے ماں جی اے مطلب نہیں کہ تسی جنت وچ نہیں جانا میرے کہن دا مطلب اے وے جیڑا مومن بندہ بڑھاپے وچ مرے گا اللہ جنت وچ اونوں جوان کر چھڈے گا کیونکہ جنت وچ بڑھاپا لچاری بیماری کمزوری ہے ہی کوئی نہیں اوتھے سلامتی سلامتی ہے اللہ اکبر نبی پاک مزہ کریا کر دے محبت دے بول بولیا کر دے تے ساڈے ماشاءاللہ بندے گھر آ جان تے بچے پیٹی تھلے بڑے ہوندے
بیگم پردے پیچھے تے باجی تانوں کی ہویا؟ انہوں نے کہ چپ کرو، حاجی آ گیا، حاجی آیا کہ پتہ نہیں زلزلہ ہے، یہ کیڑا حاجی بھی گھر آیا تے نیانے ہی بیڈا تھلے لکدے پھر دے۔ کئی ساڈے بندے جندے نے باہر لوکاں نال بڑے چنگے ہوندے، یاراں نوں ملن گئے انہاں نال رل کے برگر شوارمے پیزے کڑھائیاں، تے گھر آ گیا تے کلا ہی سلطان رائی، کسے دی سندا ہی نہیں، کسے نوں بولن دیندا ہی نہیں، تے پھر ماشاءاللہ وہ بھی سائڈ تے ہو کہندے نے اللہ دی پناہ کتے مگرو لیندا نہیں، یا اللہ اینوں چھتی کتے کروں باہر کلا اسی کتے سکھ دا ساہ لئیے، انج دیاں دے پھر لاگے کوئی نہیں لگدا ہوندا، مزاج سونا بنا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا تاڑی چو اچھا انسان ہو جدا اخلاق اچھا ہے، تے اخلاق اچھ کامل ہوئے جڑا گھر والے نال اچھا ہے، تے جے توں اپنی بیوی بچیاں نال اچھا نہیں، بہن بھراواں نال اچھا نہیں، ماپیاں نال اچھا نہیں، تے تو کوئی اچھا نہیں، بھاویں لوکاں دے سامنے جو مرضی کردا پھر۔ جنہاں دے نال رہنا انہاں نوں تے وڈ وڈ پینا ہے، تے لوکاں واسطے اچھا ہے جی، باہر دیاں نوں جی جی کردا پھردا تے ابے نوں اوے کہندا ہے۔ نہیں نہیں، مزاج اچھا بنا لو، سونا بنا لو میرے بھائیو۔ نبی پاک دا مزاج بڑا پیارا۔ ایک صحابی نبی پاک علیہ السلام کو آیا، غریب جیا صحابی ہے، کہندا اللہ دے نبی میں ماڑا جیا بندہ ماں، غریب بندہ ماں، تے میرے کول سواری کوئی نہیں آن جان واسطے، اللہ دے نبی مہربانی ہوئے گی صدقے دے کافی اونٹ نے تواڈے کول، کوئی ایک اونٹ مینوں بھی دے چھڈو سواری دے طور تے، میرا بھی کام بن جائے گا۔ تے آقا فرماندے نے گل ہی کوئی نہیں یارا، اسی تینوں دینے ہاں سواری، اسی تینوں ایک اونٹنی دا بچہ دینے، اونٹنی دا بچہ۔ انہیں کہ اللہ دے نبی میں کڑا پالن واسطے منگدا پیا واں، میں تے سواری واسطے منگنا، بچے دا میں کی کرنا ہے، مینوں بڑا اونٹ چاہیدا ہے۔ تے آقا مسکرا کے فرماندے نے اللہ دیا بندیا جیڑا تینوں اونٹ دیاں گے او بھی تے کسے اونٹنی دا بچہ ہی ہوئے گا، وہ بھی تے کسی اونٹنی جڑے باواں جڈا بڑا مرضی ہو کہ ہے تے اونٹنی دا بچہ ہی ہے نا۔ نبی پاک نے مذاق کیتا، جھوٹ نہیں بولیا مگر محبت دے انداز نال۔ کدی تم ہی ماشاءاللہ بیوی بچیاں کول بیٹھ کے کوئی پیار دا جملہ بولیا کر، کدی تم ہی ماں پیوں کول بیٹھ کے محبت دی کر، بہن پراواں نال کوئی عقیدت دا جملہ بھی بول لیا کر تاکہ انہاں نوں تانگ ہوے تیری، تاکہ تیرے کول بہنا پسند کرن، اچھے اچھے بول بولیا کر۔ اوے سونا بولے تے بن دے سپارے، میرے آقا دی گفتار ویکھو، سونا بولے تے بن دے سپارے، میرے آقا دی گفتار ویکھو، دشمنان نے بھی تعریف کیتی، کملی والے دا کردار ویکھو، کملی والے دا کردار ویکھو، سونی اکھیاں تو وارے ستارے، چن انگلی دے من دا اشارے، چن انگلی دے من دا اشارے، مسکراوے تے چانن کھلارے، او دے مکھڑے دے انوار ویکھو، سونا بولے تے بن دے سپارے، میرے آقا دی گفتار ویکھو، بے زباناں نو کلمے پڑھائے، اچھے سر نیویاں دے کرائے، اچھے سر نیویاں دے کرائے، گورے کالے اکٹھے بٹھائے، گورے کالے اکٹھے بٹھائے، شاہ بطغا دا دربار ویکھو، سونا بولے تے بن دے سپارے، میرے آقا دی گفتار ویکھو۔ اللہ اکبر۔ نبی پاک دا مزاج گرامی تے ساڈا مزاج پھر اللہ دے نبی دا مزاج ہے، اے نہیں ہے بھی آپ لوکاں نوں مذاق کرنا تے کوئی اگوں کرے تے گال پہ جانا مینوں مذاق کرنا ہے۔ حضور دا مزاج نہیں سی، صحابہ نال انج کول میل کریں دے۔ ایک دفعہ نا انج صحابہ درمیان نبی پاک بیٹھے نے کھجوراں کھا رہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کھجور کھان
تے اون دی جڑی گٹک ہے نا جناب علی رضی اللہ تعالیٰ دے سامنے رکھ دے. دوسرے صحابہ نے ویکھیا وہ بھی انج ہی کرن، وہ بھی کھان تے گٹک اوتھے. جدوں کھا لیاں سارے کھجوراں تے حضرت علی رضی اللہ دے سامنے تے ٹھیر لگ گیا گٹکاں دا تے باقی کسے سامنے کوئی نہیں. تے آقا فرماندے نے خیر ہے علی ساریاں ہی کھا گئے، یہ نہیں بھوک لگی سی. ہائے تے محبت ویکھو، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے سامنے، حضور نے تو مذاق کر لیا. حضرت علی رضی اللہ انی بے تکلفی یاراں وچ حضرت علی فرماندے نے سونے ہو جے انجے تے پھر تسی سارے گٹکاں سمیت ہی کھا گئے، تاڑے سامنے ایک بھی نہیں، یہ ساریاں میں ہی کھا گیا. مزاج انج دا ہونا چاہیے. اگر کسی نے مذاق کرنا ہے تے پھر تو آڈے نال اگر کوئی کر لوے تے برداشت بھی کرنا ہے. انج دا یارانے والا مال پیار والا ساڈا تے ماشاءاللہ مال بدل جاندا ہے. بالخصوص جدوں اسی جناب چودھری بن جانے ہاں، پھر جدوں ساڈے کو روپیہ پیسہ آ جاندا ہے پھر ساڈے مزاج بدل جاندے نے. ایک چودھری صاحب جناب چوک اندر اترے پنجاروں تو جناب پراڈو تو اترے، ایک سائیکل والا بندہ موٹر سائیکل والا بندہ انہیں کہا یار اے تے چودھری حشمت لگدا پیا ہے، اسی تے کٹھے پڑھدے رہے ہیں سکول اندر. وہ اگے ودیا آندا چوری جی کی حال ہے؟ آندا اللہ دا شکر ہے. آندا چودھری حشمت ہے؟ آندا ہاں جی چودھری حشمتاں. تے آندا مینوں پہچانیا ہی؟ آندا نہیں پہچانیا. او یار میں تیرا لنگوٹیا یار ہاں، آپا کٹھے تے سکول پڑھدے رہے ہاں، میرا نام اسلم ہے. انہیں ہن غور کیتا، انہیں چنگی طرح پہچان لیا تے پہچانن تو بعد سوچدا لے میں پراڈو تو اتریا، یہ سائیکل چکی پھردا ہے، بندے کی کہن گے اے غریب جیا بندہ، اے ماڑا جیا، اے میرے نال پڑھدا رہا ہے، میں دے سکولے نہیں. ہن آندا لے میری تے عزت خراب. آندا نہیں پائی میں نہیں تینوں پہچانیا، پتہ نہیں تو کون ہے. انہیں کہا یار انج نہ کر، میں تے تیرا یار ہاں، سکول کٹھے پڑھدے سی، تیری شرٹ پھٹ جاندی سی تے میں اپنی لا کے تینوں دے دیندا سی. میں تیرا او سجنا، آپاں کٹھے پڑھدے سی، استاد مارتے سن تے میں اپنا تگے کر لیندا سی، حشمت نو نہ مارے اجے مینوں مار لو استاد جی. میں تے تیرا او سجنا جدوں تیرے کولوں سبق نہیں سی لکھیا جاندا، نہیں سی یاد ہوندا تے میں تیرے حصے دا تینوں سبق لکھ کے دیندا سی. میں تینوں ایک ایک لفظ یاد کرایا کردا سی. میں اپنا سبق نہیں سی یاد کردا مگر تیرے تے بڑی محنت کردا سی. میں تیرا او بیلی سجنا. آندا جا پرا ایویں میری گڈی کوٹھی ویکھ کے میں رشتہ داریاں نہ گنڈی جا، میں نہیں تینوں پہچان دا. چلو تیریاں مرضیاں یار، اللہ تینوں اور دے وے، تو چودھری بن گیا ہے تے ماڑیاں نو پہچانن تو انکار کر چھڑی آئی. کوئی گل نہیں یارا، تو اپنے گھروں کھانا تے میں اپنے گھروں کھانا وا. او یار دل ٹوٹا لے کے چلا گیا. ہن امام نال دسنا اے بندہ کدی اے دے قریب آئے گا، کدی اے دی گل سنے گا نہیں سنے گا. ساڈے مزاج بدل گئے نے. آ میں تینوں دو جہان دے نبی دا سردار جناب کردار دساں، میں کائنات دے سردار دا رویہ دساں اپنے یاراں دے نال. آقا دے ایک یار حضرت ظاہر رضی اللہ تعالیٰ پنڈ تھان دا رہن والا ہے، دیہات دا رہن والا ہے تے غریب جیا بندہ ہے. تھوڑی جی پیلی ہے اوتھے سبزی بیجدا ہے تے سبزی جدوں پک جاندی ہے تے مدینے ویچن واسطے آندا ہے تے نبی پاک واسطے آ کے جناب نبی پاک واسطے پنڈوں تحفہ لے کے آندا ہے. جویں آپاں جناب تو پنڈوں شہر والے رشتہ داراں نوں ملن جائیے تے پنڈ دیاں چیزاں لے جانے ہیں. چل یار مولیاں بیجیاں نے لئی جائیے، گنے لئی جائیے، انہاں واسطے چھلیاں لئی جائیے، دیسی گھی لے کے جانے ہاں، انہاں واسطے ساگ لے کے جانے. انج دیاں چیزاں اللہ اکبر. وہ بھی پنڈوں آندا ہے تے نبی پاک واسطے تحفہ لے آندا ہے. پتہ کی لے آندا ہے؟ اللہ دے نبی واسطے کدو لے کے آندا ہے. کدو پنڈوں تسی علماء کولوں سنتے رہندے ہو نا، نبی پاک نو کدو والی سبزی بڑی پسند سی. پتہ ہے کیوں؟ غریب یار دا تحفہ سی تے اللہ دے نبی بڑا پسند کریا کرتے سن. سانوں تے کوئی یار تحفہ دے اسی قبول تے کی کرنا ہے، الٹا گلاں کرن لگ جانے. چک اپنا تحفہ 500 والی خوشبو لے آیا ہے، 1000 روپے والی لے آیا ہے، 2000 دا سوٹ چکی پھرنا. تینوں پتہ نہیں میں برانڈ پانا، تینوں پتہ نہیں میں برانڈڈ چیزاں استعمال کرنا. اوے میرے ویر دنیا دیاں چیزاں دیاں قیمتاں نہ ویکھیا کر، بندیاں دا اخلاص ویکھیا کر. دولتاں نہ ویکھیا کر، بندیاں دا پیار ویکھیا کر. نبی پاک دا صحابی کدو لے کے آندا ہے تے اللہ دے نبی قبول کر دے، خوش ہوندے تے بدلے چنوں قیمتی تحفے دیندے. کھجور
کھجوراں دیا کر دے، ستو دیا کر دے، نبی پاک پنیر دیاں ٹکیاں دیا کر دے، اللہ دے نبی نو بدلے دے اندر اللہ اکبر شہد دیا کر دے، دیگر چیزاں دیا کر دے۔ تے میرے پیغمبر اپنے اس سادے جے تے پینڈو تے نبی پاک علیہ السلام اپنے اس غریب یار دا مان انج وداندے سن صحابہ چ بہ کے۔ آقا فرمایا کر دے سن صحابہ اے میرا یار ظاہر پینڈو اے میں دا یار شہریاں، اے پینڈ دا رہن والا تے میں شہر دا رہن، اے یار ہے میرا، اے سجن ہے میرا، اے متر ہے۔ اوہ جہان دا سردار ایک غریب بندے نو کہے ایڈی بڑی مجلس وچ اے میرا یار ہے، محبت ودے گی کہ نہیں ودے گی؟ وہ تے پورے علاقے نو دستا ہوئے گا سونے نبی نو میں تحفہ جا کے دیتا ہے کدو ہوئی تے اللہ دے نبی میں نو اپنا یار آکھیا، کیڈا پیار ودا ہوئے گا دل وچ۔ اللہ اکبر، حضرات محترم محبتاں ود جاندیاں ہونگیاں سینے دے اندر۔ میرے پیغمبر دا انج دا مزاج سی یاراں دے نال۔ ایک دن آقا مدینے دے بازار دے اندر نے تے نبی پاک علیہ السلام دی نظر پئی، ایو نبی پاک دا صحابی بازار وچ سبزیاں ویچدا پیا اے، کہندا ہے کدو لے لو، سبزیاں لے لو۔ تے نبی پاک نے ویکھے تے میرا یار ہے، آپا ماشاءاللہ ویکھ لئیے بازار وچ کسے نو، آپا بازار ہی بدل لینے ہاں، اینو چائے نہ پیانی پہ جائے، اینو روٹی نہ کھوانی پہ جائے، کوئی کام ہی نہ میرے ذمہ لا دے، ساڈا مزاج اے وے۔ تے اللہ دے نبی نے ویکھیا، صحابی نے نبی پاک نو کوئی نہیں ویکھیا، اللہ دے نبی کمر والے پاسیوں چل دے گئے، انج میرے آقا نے جا کے اکھاں تے ہاتھ رکھیا تے آقا فرماندے نے دسنا میں کون ہاں؟ اس تو پہلے کہ حضرت ظاہر سوچی پہ جاندے، نبی پاک دے وجود دیاں خوشبوئیں ہی دس دیتا ہے۔ خوشبوئیں آئیاں تے حضرت ظاہر کہندے نے اے تے میرے آقا نے، اے تے میرے مرشد نے، اے تے میرے ہادی اور رہنما نے، اے تے میرے سجن نے۔ انج کر کے اپنی کمر نبی پاک دے سینے دے نال ملنا شروع کر دیتی ہے، مسلنا شروع کر دیتی ہے۔ تے نبی پاک دا پیار ویکھیا جے، آقا فرماندے نے مدینے والے ہو اے ظاہر میرا غلام ہے، میں ویچنا ہے، دسو کی ریٹ لاندے ہو؟ مول ویکھو نبی پاک دا، امام الانبیاء، پوری کائنات دے سردار تے یار نو بازار پھڑی کھڑے نے، اکھاں تو تے آندے نے میں ویچنا ہے، دسو کی ریٹ لاندے؟ کدی تم ہی بہن بھراواں کول انج دی گلاں کیتیاں؟ میں اپنے غلام نو ویچنا ہے، کی ریٹ لاندے ہو؟ تے حضرت ظاہر کہندے اللہ دے نبی میں ماڑا جیا بندہ، غریب جیا بندہ، میرا ریٹ ہی کوئی نہیں لگنا، تانوں اس سودے چ گھاٹا پہ جانا ہے۔ اللہ دے نبی تے آقا فرماندے نے ظاہر انج دی گل نہ کر، اے دنیا والے تیری قیمت کی جانن، تیری قیمت میرا رب چنگی طرح جاندا ہے۔ اللہ دیاں تیرا بڑا اونچا مقام ہے ظاہر، کیوں؟ تو یار میرا، تو سجن میرا، تو متر میرا، میری یاری ہے تیرے نال۔ اللہ اکبر، حضرات محترم مدینے دے بازار وچ کھڑے ہون والے لوگ بھی کڈا تعجب کردے ہون گے، یار جہان دا سردار نبی ہے، غریب نو گال نال لائی کھڑوتا ہے تے کہندا ہے میرا یار ہے، میرا سجن ہے، میرا بیلی ہے۔ اللہ اکبر، انج دا مزاج سی میرے نبی دا، انج دیاں یاریاں میرے پیغمبر دیاں، انج دیاں حبداریاں میرے پیغمبر دیاں۔ میں تیرا سینہ ٹھنڈا کرا محبت دی گل نال، اوے سرداریاں غمخاریاں دلداریاں تے یاریاں محمد اُتے ختم ہو گئیاں سرداریاں۔ اچھا میں کسی اور پاسے ہوندا نا تے تھے اور بڑا کچھ ہونا سی، تسی سبحان اللہ بھی چاج نال نہیں کہندے، اونچی کہو سبحان اللہ۔ سرداریاں غمخاریاں دلداریاں تے یاریاں محمد اُتے ختم ہو گئیاں سرداریاں۔ چن توڑ کے وکھاوے کیڑا سدرات غل جاوے کیڑا، سدرات غل جاوے کیڑا، سدرات غل
جاوے کیڑا اے عظمتاں سن ساریاں اے عظمتاں سن ساریاں محمد اُتے ختم ہو گیاں سرداریاں غمخاریاں دلداریاں رتبہ کسے پونا ہی نہیں نبی غور دنیا تے آنا ہی نہیں نبی غور دنیا تے آنا ہی نہیں کیوں نبوت دیاں کلواریاں نبوت دیاں کلواریاں محمد اُتے ختم ہو گیاں سرداریاں تسی تے نہیں بول دے مگر آقا تو آڈے واسطے پتہ ہے کدوں بولن گے محشر دے دے بچہ وے کڑا اللہ سونے نو مناوے کڑا اللہ سونے نو مناوے کڑا حبداریاں ذمہ داریاں حبداریاں وفاداریاں جی آقا اُتے ختم ہو گیاں سرداریاں نبی پاک علیہ السلام دا مزاج نعرہ تکبیر نعرہ تکبیر اخلاق مصطفیٰ اخلاق مصطفیٰ زندگی مصطفیٰ سیرت مصطفیٰ حضرت مولانا الیاس مدنی صاحب آقا کریم دا مزاج گرامی بڑا پیارا تے بڑا میٹھا مزاج سی غور کرے آجے 5 گلاں تانوں دس دتیاں مزاج دے متعلق حضور معتدل مزاج سن نبی پاک مستقل مزاج سن نرم مزاج سن رحم دل مزاج سن خیر خائی والا مزاج رکھ دے سن تے نمبر 5 آقا علیہ السلام نمبر 6 نبی پاک علیہ السلام خوش مزاج انسان سن ہس مخ انسان سن یاراں نال بڑا سونا رویہ رکھ دے سن تے نمبر 7 غور کریو جے آقا علیہ السلام دا مزاج گرامی اللہ دے نبی سادہ مزاج سن میرے پیغمبر سادہ مزاج سن آپ دے مزاج اندر سادگی سی میرے نبی دے مزاج اندر بڑی عاجزی پائی جاندی سی اتنے سادہ انسان سن حالانکہ پوری کائنات دے سردار سن حالانکہ امام الانبیاء سن اللہ اکبر پھر بھی سادہ انسان سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دن میں نبی پاک دی ملاقات واسطے حاضر ہویا تے آقا علیہ السلام دے بارے پتہ لگیا حضور اتے والے کمرے تے آرام کر رہے نے میں اگے چلا گیا اوپر چلا گیا ویکھیا گرمی دی شدت ہے اللہ دے نبی ستے پہنے تے میرے پیغمبر نے اپنا جبہ مبارک کرتا مبارک اتاریا ہویا ہے انج نبی پاک لیٹے ہوئے نے اللہ اکبر ستیانے دے باسیو 35 چک دے رہن والے ہو گردو دوا تو آن والے میرے ویڈیو نبی پاک علیہ السلام آرام کر دے پہنے آپ بھی کمر تے کپڑا بھی کوئی نہیں پتہ ہے میرے نبی کے سیت تے آرام کر دے پہنے آج جسی سونے ہوں ساڑھے نیچے 12 انچ دے مولٹی فوم دے گدے ہوندے نے ساڑھے نیچے ریشم دے بستر ہوندے نے اللہ اکبر بلکہ ساڑھے تے مقابلے چل دے دینا گلنا اندر اینے 50,000 دا بیڈ بنوایا ہے ہون میں لاکھ دا نہ بنواواں تے میری رہندی کوئی نہیں ایندے کول جناب لاکھ روپے دا موبائل ہے میں 2 لاکھ دا نہ لواں میری رہندی کوئی نہیں ایندے کول ایک جناب 50 لاکھ دی گڈی ہے میں جناب 1 کروڑ دی نہ لواں میری رہندی کوئی نہیں ایندے کول جناب 1 کروڑ دا مکان ہے ہن میں 2 کروڑ والا نہ بناواں میری رہندی کوئی نہیں مقابلے لگ دے پینے اوے دنیا دی اشیاء دے اندر لوکاں نوں وکھان واسطے مقابلے کرن والے آ کدی نیکی دے کماں وچ بھی مقابلے کریا کر ایس میرے بھرا دا پتر قرآن دا قاری ہے
मैं भी बेटे नू कुरान पाक दा कारी बनावांगा। इस मेरे वीर दी बेटी दीन दी आलिमा है, मैं भी बेटी नू आलिमा बनावांगा। ऐ मेरा भरा 5 वक्त दा पक्का नमाजी है, मैं भी पक्का नमाजी बनांगा। ऐ मेरा वीर तहज्जुद गुजार है, मैं भी तहज्जुद गुजार बनांगा। ऐ मेरा वीर महाना मस्जिद नू 10,000 रुपया तावन देंदा है ते मैं भी इंशाअल्लाह दिया करांगा। कदी नेकी दे कम्मां च भी मुकाबले करया कर। बस दुनिया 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 दियां चीज़ां दिखावा दिखावा तकल्लुफात आ गए ने साडे अंदर। मेरे पैगंबर दी तबीयत दे अंदर तकल्लुफात नहीं सन, साडे तकल्लुफात बड़े आ गए ने। लोकी की कहणगे अब्बा मरिया 40 देगां ना पकाइयां ते लोकी की कहणगे पुत्तर दा वलीमा है जी 1000 बंदा ना बुलाया ते लोकी की कहणगे 7 डिशां ना पकाइयां ते लोकी की कहणगे 2.5 लाख वाला जनाब गुदले दा जनाब लिबास ना बनाया ते लोकी की कहणगे, वड्डा होटल ना बुक कराया ते लोकी की कहणगे। तकल्लुफात ने साडी जिंदगी अजीरन करके रख दी, तकल्लुफात ने साडी जिंदगी बर्बाद करके रख दी। मियाँ बीवी दे झगड़े इस गल ते ने। अल्लाह अकबर क्यों लड़ते पै जे? उन्हें क्या मौलना मेरी बीवी नू पुछो ना बाजी की मसला है? उन्हें क्या मौलवी जी की मसला होना है? मेरे रिश्तेदार शादी आ गई, मैं इनू आख्या मैनू कपड़े लैके दे ते कपड़े नहीं लैके पिया देंदा। यार भाई तू क्यों नहीं लैके देंदा? इदा नानू नकफा तेरे जिम्मे में आंदा है। मौलाना मेरी भी सुन लो जी, सुनाओ भाई जान की मसला है? आंदा है मैं किन्ने क कपड़े लैके देने ने जरा इहदे कोलों पुछ लो, अजे पिछले महीने भी मैं लैके दिते ने। ते मैं इनू आख्या चल शादियां होंदियां ही रहिंदियां ने करमालिए, ओ किहड़े फट के पिछले महीने वाले ओ किहड़े खराब हो गए रद्दी हो गए, चल वही पा लै दोबारा। आंदी है ना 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 मैं ते बिल्कुल नहीं पाने, मैं ते नवे कपड़े लेने ने। अच्छा किन्ने लेने ने? आंदी है मेहंदी वाली रात दा अलहदा लेना है, बरात वाला अलहदा लेना है, वलीमे वाला अलहदा सूट लेना है। उन्हें क्यों हुण दसो मौलाना मैं की लैके देना है? मेरी महीने दी आमदन 40,000 रुपया 50,000 रुपया है। इस 40,000 अंदर मैं बच्चियां दे स्कूल दियां फीसां भी देनियां ने, इहदे अंदर मैं जनाब ट्यूशन दे पैसे भी देने ने, इहदे अंदर मैं दूध दे पैसे भी देने ने, इहदे च मैं गैस बिजली दे बिल भी देने ने, इहदे च मैं घर दा राशन भी लैके आना है, इहदे च बच्चा बीमार होया दवाइयां भी लैके आनियां ने। मैनू दसो मैं 3 सूट हर महीने नू लैके दियां ते बाकी काम कितों करने ने? चल बैना तुम ही ते थोड़ा जा गुजारा करना, ओ वाकई सूट कोई पुराना तो नहीं हो गया, वही पा लै। आंदी है मैं क्यों पावां? ओ बीबियां वेख लिया मैनू पाया होया। चल बैना ऐ तेरी सेफ अलमारी अंदर जेड़े 30-40 सूट रखे नहीं जोड़ के, कदी इन्हां नूं भी हवा लवाया कर, कदी इन्हां नूं भी पहन दिया कर। ना ना मैं नहीं पहनने, क्यों पवां? बीबियां वेखे होए ने की कहणगियां इहदे कोल नवां सूट ही कोई नहीं, इहदे कोल चंगा कपड़ा ही कोई नहीं। मेरी बहना की मतलब है? आखे मैं पा ले ते लोकां वेख ले, मैं जेड़ा एक फंक्शन ते पा लैनी हाँ दोबारा मैं कदी नहीं पाया। मेरी बहना मेरी गल याद रखी, ये लोकां ते चुप कदी नहीं हो करना। तो रोजाना नवा जोड़ा सवा के पा, रोजाना नवी जुत्ती लैके पा, रोजाना नवा मेकअप कर लिया कर। इन्हां बीबियां फिर भी तेरे ऐब ही लभने ने, इन्हां फिर भी तेरे च खामियां ही लभनियां ने। दुनिया राजी नहीं होंदी मेरी बहना। अल्लाह अकबर अपने खामद नूं जलील ना करया कर, खामद नूं परेशान ना करया कर। इहदी हैसियत नूं भी वेख लिया कर, इहदे जनाब चादर नूं भी वेख लिया कर। अपने खामद नूं ताने ना मैनू तेरे घरों लब्बा ही की है, मैं तेरे घर आके खटिया ही की है, मेरे बाप ने पता नहीं तेरे च वेखिया ही की है। ना मेरी बहना अपने खामद नूं जलील ना करया कर। तैनू नहीं पता इस खामद की कदरों कीमत दा, जे पुछना ही ते 35 दी रहन वाली उस बीबी नूं पुछना जिदा खामद दुनिया छड़ के चला गया है ते 3-4 बच्चे यतीम उन्होंने संभालने पैंदे ने। तैनू दसेगी बहना खामद दा दिल नहीं तोड़ना, ये बड़ा कीमती असासा ही। खामद है सी ते मेरी इज्जत है सी, खामद है सी ते बेगाने भी अपने है सन। हुण खामद मर गया ते अपने भी बेगाने हो गए, खामद मर गया ते कोई लागे
ہی نہیں لگدا بلکہ تانے ہی مار دے جیڑا ویندا ہے میری عزت وال میری نظر نالی ویندا ہے میری بہنا خامد ہے تے تیریاں ڈیمانڈاں تے خوشیاں پوریاں ہوندیاں نے اپنے خامد نو ذلیل نہ کریا کر میں تے حیران ہو جانا معاشرے نو ویکھ کے اج کئی دھیاں انج کرن لگ پیاں نے بیٹیاں انج کرن لگ پیاں نے میں فیصل آباد اندر مستقل جمعہ پڑھانا وا فیصل آباد تانوں پتہ ہے ملا فیکٹریاں دا علاقہ ہے کئی مزدور میں انج دے وی ویکھے نے جڑے 24 گھنٹے دیاں ڈیوٹیاں کردے نے ملا اندر پوچھیا یار تانوں نیند نہیں آندی تانوں آرام دی لوڑ کوئی نہیں آندے نے مولانا بڑی نیند آندی ہے اسی بھی انسان آرام دی ضرورت پھر کردے کیوں نہیں آرام آندا ہے مولانا کی کراں میری بیٹی جوان ہو گئی ہے تے میں بیٹی دے دن رکھ دیتے نے اندی شادی تے کر دیتی ہے پہلے تے سسرال والیاں ڈیمانڈاں بڑیاں کیتیاں فلاں کمپنی دا فریج دینا ہے تے برات آنی ہے فلاں کمپنی دا موٹر سائیکل دینا ہے تے برات آنی ہے نہیں تے اسی نہیں آنا آندا میں کردے پڑھ کے انہاں دیاں ڈیمانڈاں پوریاں کیتیاں نے ہن میری اپنی تھی بول پئی ہے کہندی ابا اونی دیر میں ڈولی نہیں بہنا جنی دیر تک چودھری دی تھی ورگا مینوں لہنگا نہیں لے کے دینا 2.5 لاکھ والا لہنگا پانا ہے میں شادی تے ابا میں اونی دیر اگلے گھر نہیں ہو جانا جتنی دیر تک فلاں نمبردار دی تھی ورگا فرنیچر نہیں لے کے دینا مولانا میں کی کراں میں پھر دوریاں ڈیوٹیاں لاندا پیا ہاں کہ میری تھی دے چاہ پورے ہو جان ویکھی میری بہنا کتے چاہ پوری کر دی اپنا ابا ہی نہ پورا کر کے بہ جائی چاہ پورے کر دی اپنا باپ ہی نہ پورا کر لئی اے نہ ہوئے تو ڈیمانڈاں پوریاں کر کے اگلے گھر چلی جائیں تے تیرا باپ کر دے بوجھ تھلے دب جائے تو اگلے گھر چلی جائیں تے تیرا باپ بیماریاں دا گھر بن کے رہ جائے نہ میری بہنا اپنے باپ نو ذلیل نہ کریا کر اپنے ابو نو گلاں نہ سنایا کر اللہ اکبر بہنا اے جڑا وقت گزردا پیا ہے اے ڈیمانڈاں پوریاں کرنے والا وقت نہیں ہے ضرورتاں پوریاں کرنے والا وقت ہے صبر تو کام لیا کر میری بہنا سادگی نال آجی نال زندگی گزار دے تکلفات تو بچ جنت چلا تیریاں ساریاں خواہشاں پوریاں کر چھڑے گا اپنے خامد نو تنگ نہ کریا کر جنہ رب دیتا ہے جنہ آسانی نال لبدا ہے دے تے صبر شکر کریا کر میری بہنا اللہ دے نبی اندر تکلفات نہیں سن سادہ انسان میرے پیغمبر حضرت عمر فرماتے نبی پاک لیٹے ہوئے نے آپ دی کمر تے کپڑا بھی کوئی نہیں تے نبی پاک دے نیچے کھجور دی چٹائی وچھری ہوئی ہے کھجور دے پتیاں دی چھال وچھری ہوئی ہے انہاں پتیاں دے نشان نبی پاک دی کمر تے واضح نظر پہ آندے نے تے میں ویکھ کے رون لگ گیا میں کہ اللہ دے نبی کیسر و کسرا دے بادشاہاں کول ریشمی بستر ہوندے نے تے تسی انج چٹائی تے ستے پئے ہو جہان دے سردار ہو کے تے آقا فرماندے نے عمر ایویں پریشان نہ ہویا کر انہاں نو جو لبیا دنیا وچ لبیا ہے سانو اللہ نے آخرت وچ بڑیاں وڈیاں نعمتاں دینیاں نے اللہ اکبر حضور سادہ انسان سن امی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے اللہ دے نبی ایڈے سادہ انسان سن آپ دی جتی ٹوٹ جاندی سی حضور انہوں آپ ہی گانڈا لا لیندے سن حضور دے کپڑے میلے ہو جاندے تے نبی پاک بعد دفعہ اپنے کپڑے آپ بھی تو لیندے سن گھر دے اندر بیویاں نال کماں چ ہاتھ بھی بٹا دیا کردے سن تے نبی پاک علیہ السلام دے سامنے کھانا رکھیا جانا اللہ دے نبی کھانے چ کدی عیب نہیں سی نکالیا کدی نقص نہیں سی نکالیا جویں دا جانا پسند آنا کھا لینا نہ پسند آنا تھوڑا کھا لینا چیک کر لینا چھڈ دینا تانے مینے نہیں سی نبی پاک مار دے ایک کیویں دا پکایا ہی ساڈی بیوی ماشاءاللہ 3 گھنٹے لا کے روٹی پکائی بھی چلو ماشاءاللہ شام ہوگی تے آن والے نے تے روٹی پکا کے رکھا انہیں روٹی پکائی سونی کر کے تے آیا انہیں سامنے کھانا لیاواں تے لیانا نہیں بھوک کڈی لگی ہوئی مینوں تے تو پیار نال کہہ لے ہاں جی لے آؤ اینج نہیں کہہ سکدا لیانا نہیں مینوں کڈی بھوک لگی انہیں کہا اچھا صبر کر لئی ہم نے انہیں رکھیا سامنے ہوں وہ آدھی بھی میں بھی صبح دی یہ انتظار چ بیٹھی ہوں مینوں بھی کہہ دے بھی کھا لے بھی بھائی مثالاں دیتی جانے مثالاں سمجھان واسطے ہی دے رہے ہیں او انج کر کے بٹھایا
کھانا دے کھانا دین لگے جی، وہ کھان لگ پیا بسم اللہ پڑھ کے. ہوں وہ کہندی ہے بھی میں کھانا پکایا 3 گھنٹے یہ واسطے محنت کی تھی، تو کوئی 2 جملے تو بولے نا ماشاءاللہ تو اچھا پکایا ہے، اللہ تینوں جزائے خیر دے. یہ بولے ہی نہیں. حالانکہ بولنا چاہیے. اللہ تعالیٰ کہندے نے میرا شکر ادا کرو، تو انہیں محنت کی تھی یہ شکریہ نہیں ادا کرنا، بولے ہی نہیں. انہیں پوچھ لیا کہ ہاں جی سالن اچھا پکیا ہے، آندا میں پہلی باری کھادا، میں نہیں پتا تو کہیں دا پکانی. ساری زندگی نہ تیری ماں نو وال آیا تے نہ تینوں آیا. تاڑے خاندان نے کسی روٹی نہیں پکانی آندی، تیری نسل ہی انج دی. نکی جی گل ہے تے ایڈا ہیپر ہو گیا. گل کی ہوئی؟ آخے جی نمک ویکھو کنا پایا. اچھا نمک بہتا پایا ہوئے تے پھر خاندان نو ہاتھ پا لئی دا. مرچاں بہتیاں پی گئیاں نے، نسل نو پھاڑ لئی دا جا کے. یہ انسانیت ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تواڈیاں بیویاں دے حقوق اندر یہ بات شامل ہے کہ غصے چاہ کے بیوی دے نسب نو تانا نہیں مارنا. اسی جدوں بولنے ہیں تو فلانی نسل دی، تو فلانے خاندان دی. یاد رکھیا جے فقیر دی گل، عورت ہوئے حسن دی ملکہ اپنے خامند نال چوپڑی چ بھی بہ لیندی. عورت وقت دے بادشاہ دی تھی ہوئے اپنے خامند دی محبت دے اندر آ کے مرچاں نال بھی روٹی کھا لیندی ہے. پر دنیا دی کوئی عورت اپنے والدین تے بہن پائیاں دی توہین کدی برداشت نہیں کرتی. جتھے تو اندے ماں باپ نو بہن بھراواں نو مندا بولے گا نا، اوتھے ہی اوندا دل ٹوٹ جائے گا، دراڑ پہ جائے گا. امی عائشہ رضی اللہ تعالیٰ فرماندیاں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے کھانے چ کدی عیب نہیں کڈیا. اسی صبح شام جدوں کھان بینا ہے تینوں نہیں چج دی پکانی آنی، تینوں نہیں وال آنے پکان دے، تو انہیں کہنا چنگا سویرے زہر پکا رکھاں گی تیرے واسطے. او بھائی اگر قریب کرنا ہے، محبت ودانی ہے تو مزاج بھی سونا بنا. بیوی دے معاملے تے نبی پاک علیہ السلام نے فرمایا ہلکا پھلکا بندہ انہوں خوش کرنے واسطے جھوٹ بھی بول سکتا ہے، یہ حدیث ہے. مگر اسی صرف زور دیتا ہوا ہے کہ کنیاں تسمیاں پڑھنیاں نے، کنیاں رکھتاں پڑھنیاں نے، یہ بھی حق نے. اللہ تعالیٰ نے حقوق اللہ معاف کر دے وے اپنی مرضی نال، حقوق العباد معاف نہیں کرنے. جنی دیر تک جنہا حق مارے ہے انہیں معاف نہ کیتا. سکیاں پہنا دے پلاٹاں تے قبضے کر کے بیٹھا ہے تے میں تنہوں نماز دے طریقے دساں. ایک گٹھ جنہیں نہ حق پہن دا یا کسی غریب دی زمین تے قبضہ کیتا، اللہ نے 7 زمینہ دا توق دے گاڑے چ پا دینا. مگر یہ گلاں معاشرے نوں صحیح نہیں لگدیاں. جدوں تسی کسی دے حق دی گل کراں اسی ماں ہی اینی لوکاں نوں رٹائیے. بندے آندے نے بیوی جڑی ہے وہ ہے ہی کوئی کافر. او بھائی بیوی دے بھی حقوق نے شریعت اندر. پہلا رشتہ انسانیت دا ماں بیٹے دا نہیں ہے، پہلا رشتہ میاں بیوی دا ہے. ماں دا بڑا اونچا شان ہے، باپ دی بڑی عظمت ہے، تے بیوی دی شان ہی کوئی نہیں، یہ دی عزت ہی کوئی نہیں. ساڑھے چٹیاں داڑیاں والے بزرگ معذرت دے نال ساڑی بیٹی جڑی ہے انہوں تکلیف ہوئے نا تے آندا 4 پتر نے تے انہوں تکلیف ہے میں ویکھاں تے کیویں ویکھاں، انہوں لے جاندے نہیں دوائی لین. تے 9 کہہ دے وے ابا جی میرے سر ہی پیڑ ہوندی تے کہندا چلو کام تے ڈرامے کردی رہندی. اچھا جی تاڑی بیٹی نو کوئی ڈرامہ نہیں آندا، یہ کسے دی تھی ہے نا یہ ڈرامے کر دی. یہ بھی بھائی کسے نو بڑی پیاری، کسے دے جگر دا ٹکڑا ہے بھی. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے طیف دے پتھر کھا کے دعاواں دتیاں نے، پر حضور نے ہی فرمایا سی فاطمہ تو بضعۃ منی، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، جنہیں میری تھی نو ستایا انہیں میں محمد نو ستایا صلی اللہ علیہ وسلم. نبی پاک علیہ السلام دا مزاج اللہ دے نبی نے کھانے چ کدی عیب نہیں نکالیا، کدی نقص نہیں نکالیا. اللہ دے نبی سادہ انسان سن، جو لب جانا کھا لینا، جتھے بٹھایا جانا بیٹھ جانا. سادگی اسی دا نام ہے. اچھا سادگی دا معنی مفہوم بھی سمجھ لو. سادگی دا مطلب کی ہے؟ تسی کہو بھی سانو مولوی صاحب سادگی دا درس دیندے پینے، آپ ان دی میچنگ چیک کرو. ہاں جی سوٹ بوٹ اندا ویکھو، یہ سادگی ہے بھائی. اسی معنی ہی نہیں سادگی دا سمجھے. سادگی دا یہ مطلب ہی نہیں. اچھا کپڑا پانا سادگی دے خلاف نہیں ہے، صاف ستھرا رہنا. اللہ جمیل ہے، اللہ جمال نو پسند کردا ہے.
خوبصورتی نو پسند کردا ہے اللہ. اچھا کپڑا پا کے ماڑے والے نو حقیر سمجھنا اینو تکبر کہندے نے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو صحابی نے پوچھا جی اللہ نبی اچھا کپڑا پانا، فرمایا کوئی تکبر نہیں. اچھی جُتی پانا کوئی تکبر نہیں. کسے غریب نو حقیر سمجھنا تکبر ہے. سادگی دے خلاف ساڈے کئی بندے انج دے بھی نے بھی 4 مربے زمین ہوندی ہے 4 مربے تے ماشاءاللہ کپڑے پاٹے پائے ہوندے. 10 مجھاں ڈیرے تے بنیاں ہوندیاں نے تے روٹی مرچاں نال. 6 ٹریکٹراں دا مالک ہے تے جُتی ٹوٹی ہوئی پائی ہوئی بھی تانوں خیر ہے کہ سادگی اے کادی سادگی اے بخیلی ہے تے بخیل بندے اللہ نو پسند نہیں. وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ اللہ نے نعمتاں دتیاں نے تے تاڑے تے نظر بھی آنیاں چاہیے. اللہ دے نبی سادہ انسان سن، لباس سب تو اچھا پاندے سن. حضور سادہ انسان سن تے نبی پاک علیہ السلام خوشبو سب تو اچھی استعمال کردے سن. سادگی دا مطلب یہ نہیں، سادگی دا مطلب ہے اللہ شان دے، عزت دے، مقام دے تے تاڑے چ نخرے نہ آئے، تکبر غرور نہ آئے. جتھے بٹھایا جائے بہ جو کھوایا جائے چپ کر کے کھا لو، اینو سادگی عاجزی کہندے نے. نبی پاک علیہ السلام دے اندر اس قدر سادگی پائی جاندی سی کہ صحابہ کرام دی مجلس دے اندر آقا نے آنا نا تے صحابہ کرام نے آپ نو ویکھ کے کھڑے ہو جانا استقبال اندر تے آقا نے فرمانا صحابہ بیٹھ جاؤ، انج میرے استقبال کھڑے نہ ہویا کرو. ایک قیام دی حالت ہے، قیام کلے اللہ واسطے، رکوع کلے اللہ واسطے، سجدہ کلے اللہ واسطے. فرمایا بیٹھیا رہنا ہے، میں سلام بلاواں میرے سلام دا جواب دینا ہے. اللہ دے نبی نے آنا سلام بلانا، صحابہ نے جواب دینا. میرے پیغمبر واسطے کوئی علیحدہ تخت نہیں، کوئی علیحدہ پلنگ نہیں. میرے نبی ایڈے سادہ انسان نے کہ انج کر کے جناب مسجد دے اندر کچے فرش تے صحابہ دے درمیان ہی بہ جایا کردے سن. کوئی نخرہ غرور نہیں نبی پاک دے اندر. باہروں لوگاں نے آنا جناب وفد آنا بن کے نبی پاک نو ملن واسطے، انہاں ذہن چ سوچ کے آنا اتنے بڑے سردار نو ملن پہ جانے ہاں، نبیاں دے امام نو ملن پہ جانے ہاں. ایڈا بڑا تخت لگیا ہوئے گا، اس تخت دی اتے ایڈا سونا ممبر رکھیا ہوئے گا، اس ممبر دی اتے نبی پاک بیٹھے ہونگے تے اللہ دے نبی دے سر مبارک تے سونے دا تاج ہوئے گا، وچ ہیرے دے موتی لگے ہونگے. تے جدوں نہ کے ویکھنا نبی پاک او مسجد نبی دے اندر کچے فرش تے صحابہ دے درمیان ہی بیٹھے ہوئے نے تے انہاں کہنا سونےو دنیا چ بڑے بڑے بادشاہ ویکھے نے پر سونےو تاج پا کے بادشاہ لگ دے نے، تسی بے تاج بادشاہ ہو. توانو تاجاں دی لوڑ ہی نہیں سونیا، توانو اینا چیزاں دی لوڑ ہی نہیں. اللہ اکبر. رب نے دیا ہے ہم کو ایمان کا خزانہ، رب نے دیا ہے ہم کو ایمان کا خزانہ. آئے انسانیت کے مغسل ممنون ہر زمانہ، رب نے دیا ہے ہم کو ایمان کا خزانہ. دونوں جہاں پہ شاہی لیکن غذا پہ صدقے، دونوں جہاں پہ شاہی لیکن غذا پہ صدقے. کچھ روٹیوں کے ٹکڑے سرکار کا تھا کھانا، رب نے دیا ہے ہم کو ایمان کا خزانہ. بیٹی بھی چوری کرتی تو میں ہاتھ کاٹ دیتا، بیٹی بھی چوری کرتی تو میں ہاتھ کاٹ دیتا. انصاف کے لیے گئے ارشاد عادلانہ، رب نے دیا ہے ہم کو ایمان کا خزانہ. نبی پاک دا مزاج مبارک ایڈا پیارا. لو آخری باتاں تے میرا سلام ہے. میرے پیغمبر دا مزاج نمبر 8 نوٹ کریا جے.
اللہ دے نبی تحمل مزاج سن، میرے پیغمبر دے مزاج اندر تحمل سی، بردباری سی، اللہ دے نبی چ بڑی برداشت سی۔ میرے پیغمبر علیہ السلام ہائپر نہیں سی ہوندے، نکی نکی گل تے غصہ نہیں سی کریا کردے۔ ساڈا سب تو بڑا مسئلہ اے موجودہ معاشرے دا کہ نکی نکی گل تے اسی غصہ کرنے ہاں اور ہائپر ہو جانے ہاں نکیاں نکیاں گلاں تے، تدے ہی تے بلڈ پریشر دے مریض بنے پھرنے ہاں۔ بھائی غصہ نہ کریا کر، غصے تے کنٹرول کریا کر۔ نبی پاک نے صحابی کہن لگا اللہ دے نبی مینوں کوئی نصیحت ہی کر دیو، تے آقا فرماندے نے لا تغضب، غصہ نہ کریا کر۔ جی اللہ دے نبی ٹھیک ہے، کوئی اور نصیحت؟ فرمایا غصہ نہ کریا کر۔ اللہ دے نبی کوئی اور نصیحت؟ فرمایا غصہ نہ کریا کر۔ کیوں جی؟ فرمایا غصے دے اندر بندہ برباد ہو جاندا ہے، غصے چ بندہ پے کے تے بندہ اپنے آپ نو ختم کر بیندا ہے، غصے دے اندر بندہ خانداناں دے خاندان اجاڑ بیندا ہے۔ تسی جیل ویکھ لو، جیلاں دے اندر جنے بندے ملن گے 99% بندیاں دے کیس غصے دی وجہ کر کے بنے۔ غصہ آیا تے انہیں جناب بھرا مار دیتا، غصہ آیا تے محلے دار مار دیتا، غصہ آیا تے بیوی نو مار دیتا، غصہ آیا تے بہن نو مار دیتا۔ غصہ نہ کریا کر۔ نبی پاک تحمل مزاج سن، بردباری تو کم لیندے سن، حلیمی تو کم لیندے سن۔ غصے نال بندے برباد ہو جاندے نے۔ اے اکاڑا حویلی رکھا دے ایک بزرگ، اکاڑے دی جیل وچوں بیان دیندا ہے۔ پوچھیا گیا بابا جی جیل اندر عمر قید کرتے پے جے کی کر بیٹھے؟ آندا پتر میں غصہ کر بیٹھا وا۔ کی بنیا؟ آندا غصے چاہ کے دماد ہی مار دیتا ہے۔ کیوں مارے آئے؟ آندا میری تھی میرے کو روندی روندی آئی تے آ کے کہن لگی ابا اج مینوں میرے خامد نے بڑا ماریا ہے، بڑا ذلیل کیتا ہے۔ کہندا میں کڈی ریفل جانا وا، ہوندا کون ہے میری تھی نو مارن والا؟ ریفل کڈی تے سیدھا اون دے گھر گیا تے 5 گولیاں مار کے دماد مار کے سٹ دیتا۔ اگلے لمحے پتہ لگیا بابا پوچھتے لے غلطی ہوندی نہیں بیچارے دی، غلطی تیری بیٹی دی ہے، قصور تے تیری تھی دا ہے، زیادتی تے تیری بیٹی دی تے بندہ مار چھڑی آئی۔ آندا ہے مگر او ویڑا ہاتھ نہیں آندا، دماد مار بیٹھا وا، بیٹی بیوہ ہو گئی، او دے بچے یتیم ہو گئے تے پچھلے رول گئے، میں جیل دی چکی پیسدا پیا۔ کیوں؟ غصے دی وجہ کر کے۔ بھائی غصہ نہ کریا کر۔ نبی پاک علیہ السلام تحمل مزاج انسان سن، اللہ دے نبی بردباری تو کم لیا کر دے سن۔ اے ویکھیا جی حدیث پاک تے غور کریا جی، آقا علیہ السلام صحابہ دی مجلس دے اندر بیٹھے ہوئے نے، ایک نوجوان آیا، انہیں نواں کلمہ پڑھیا ہے، نواں مسلمان ہے۔ کہندا اللہ دے نبی میں ایک گل کرنا چاہنا۔ آقا فرماندے نے کی کہنا چاہنا ہے؟ آندا سونےو پچھلی زندگی میں بڑے عیش و آرام اندر گزاری ہے، من مرضی وچ گزاری ہے، تے جدوں دا کلمہ پڑھ لیا ہے میرے تے پابندیاں بڑیاں لگ گئیاں نے، میرے تے بڑیاں پابندیاں لگ گئیاں نے۔ سونےو آقا فرماندے نے ہن دس کی کرنا چاہنا؟ سونےو ساریاں گلاں ایک پاسے، ایک کام دی اجازت لینا چاہنا وا، ایک کام دی۔ فرمایا کی کہنا چاہنا ہے؟ اللہ دے نبی میں زنا کرنا چاہنا۔ کیڑا وڈا جملہ حضور دی محفل سامنے انہیں بولے۔ ساڈے ورگا کوئی ہوندا تے انہاں کہا چل ہے نکل جا، دوبارہ شکل نہ مکھائی مینوں، میرے سامنے انج دیاں گلاں۔ پر اللہ دے نبی بندیاں نو پجاندے نہیں سن، حضور گل نہ لا لیندے سن۔ ساڈے تے مسجد دے وچ ایتھے نماز پڑھدے پے ہون نا، کسے بچے دا موبائل چل جائے انہوں نماز بھول جاندی ہے، انہوں آندا نماز تو بعد نمازیاں میرا بنانا کی؟ نماز ختم ہوئی ایک اتوں بولیا ہے تینوں ہدایت نہیں، موبائل نہیں بند ہوندا، دوجا آندا انہاں نوں آنی ہی نہیں، تیجا آندا کل اندے چاچے دے پودا چلیا سی، چوتھا آندا انج دیاں تو مسیتے نہیں آنا چاہیے، آندا آئے ویکھو وڈے آجیو آندا ہی نہیں، وہ بندہ ہی پجاتا مسیتوں۔ انج اصلاح ہوندی، وہ منڈا نماز پڑھنا ہے نال اپنا بچہ بھی لے، ہن بچے دا کام بچیاں والا، انہیں بھجنا نسنا بھی ہے، انہیں رونا بھی ہے، انہیں روڑا بھی پانا۔ نماز بعد ختم ہوندی ہے، بابا چوک کے بچہ مسیتوں پہلے سٹ دیندا باہر۔ ایک کہندا سی، انہیں کہا جی میرا سی اج میرا پتر، تے آندا تینوں حیا نہیں بھی بچے مسیتے لے آئی دے؟ انہیں کہ کی ہویا بچے مسیتے ہی لے آئی دے پھر کی؟ خبردار نہیں ساڈی مسیتے نہیں بچہ آنا چاہیے۔ انہیں کہا جی وہ نہیں میں بھی نہیں ہوندا، تسی 2 بندے پجاتے آ جیو، 2 بندے مسیتوں پجاتے تسی، کیوں بھی بچہ کیوں نہیں مسیتے آنا چاہیے؟ آخر نماز خراب ہوندی تے حضور دی تے کمر دے اوتے چڑھے ہوندے سن بچے نماز وچ، اللہ دے نبی انہاں واسطے سجدہ لمبا کر دیندے سن۔ بچیاں نو کدی پجایا سونے نبی نے؟ کدی کیا ہوئے سیدہ فاطمہ نو بھی بچے نماز ٹائم نہ مسجد وچ آون، میرے ابو بکر دی نماز خراب ہوندی؟ یاد رکھیا جے
بچیاں نو مسجداں چان دیو، انہاں دے رولے، انہاں دی کھپ، انہاں دا رونا برداشت کریا کرو۔ جس دن تاڑی مسجد دے وچوں بچیاں دیاں آوازاں آنیاں بند ہو گئیاں، تواڈیاں نسلاں بے دین ہو جان گی۔ اپنے بچیاں نو لیاؤ مسجداں دے اندر۔ نبی پاک علیہ السلام دے سامنے ایڈا بڑا جملہ بولیا ہے، مگر آقا نے غصہ نہیں کیتا۔ حضور صحابہ کہندے نے یار کینج دی گل کرنا ہے، نبی پاک دے سامنے کردا پیا ہے۔ آقا فرما دے نا میرے صحابہ اینو کچھ نہیں کہنا، اینو میرے قریب کر چھڈو۔ قریب کیتا ہے، ہن ویکھیا جے اصلاح کیویں کیتی میرے نبی نے، تربیت کیویں کیتی میرے نبی نے، تحمل نال، بردباری نال، برداشت نال، حوصلے نال تربیت کیتی۔ قریب آ گیا، آقا فرما دے نے کی کہنا چاہنا ہے؟ اللہ دے نبی میں زنا کرنا چاہنا۔ تے آقا فرما دے میرا ایک سوال ہے۔ کی سوال ہے؟ اور میری ملت دے جوانوں، اے سوال سارے جواناں دے سامنے میں غور کرے آجے، توجہ کرے آجے۔ آقا فرما دے نے جوان دسنا، اے جڑا تو برائی دا ارادہ بڑھایا کسی عورت دے نال، انج دا ارادہ ماں پین بیٹی دے بارے بنا لیں گا؟ نہیں اللہ دے نبی، میں بڑا گناہگار ہاں پر ایڈا گریا بندہ نہیں ہاں کہ ماں پین بیٹی دے بارے انج دی سوچ سوچا۔ اللہ دے نبی فرماندے نے چل انج دسنا، اگر ایو تیرے والا ارادہ کوئی ہور بندہ بنائے تے تیری بہنا دے بارے، تیری بیٹی دے بارے، تیری امی دے بارے، تیری بیوی دے بارے بنا لے، کی خیال ہے؟ نہیں اللہ دے نبی، میں مار جاواں گا یا مار چھڈاں گا، ہوندا کون ہے میری عزت تے حملہ کرنے والا؟ تے آقا علیہ السلام نے جڑا جملہ بولیا شاید تڑی سمجھ اندر آ جائے، وہ چوک مل کے کھلون والیا کہ فلاں دی بیٹی لنگن والی ہے، یاد رکھی یہ دنیا مقافاتی عمل ہے، کل اس سے چوک چو تیری بیٹی دا گزر ہوئے گا، تیری بہنوں دا گزر ہوئے گا۔ اللہ اکبر۔ آقا فرماندے نے جوان دسنا، جدی تو عزت لٹنا چاہنا ہے او کسے دی بیٹی نہیں، او کسے دی بہن نہیں، کسے دی ماں نہیں بنے گی، کسے دی خالہ پھپھو نہیں ہوئے گی۔ اللہ دے نبی مینوں ساری گل سمجھ آ گئی، دوبارہ میں انج دا کام کدی نہیں کراں گا۔ میرے نبی نے او دے سینے تے ہاتھ رکھ کے دعا کیتی ہے، اللہ سونیا اس جوان نو اس برائی تو پاک کر دے، اللہ اس برائی تو اینو پاک کر دے۔ حضرات محترم، میرے پیغمبر دے تحمل، بردباری، برداشت، حوصلے، اچھی اخلاق اور سونے مزاج دا نتیجہ نکلیا ہے۔ صحابہ کہندے نے اس دن تو بعد وہ جوان جنی دیر زندہ رہا ہے، زنا کرنا دور دی گل ہے، انہیں کسے غیر محرم بی بی نو اکھ چک کے ویکھنا بھی گوارا نہیں کیتا ہے۔ اتنا اثر ہویا نبی پاک دیاں گلاں دا، لہذا جی اللہ دے نبی انہوں پجا دے دے بھی چل ہے کنج دیاں گلاں کرنا ہے، انہیں دوبارہ لاگے ہی نہیں سی لگنا۔ حضور نے انہوں کوڑ بوا کے تسلی نال، پیار نال سمجھایا، تے سمجھ آگی دوبارہ انہیں کدی سوچیا بھی نہیں برائی۔ اینج تربیت ہوندی ہے، اینج لوگاں نو سمجھایا جاندہ ہے۔ مکے وچ ایک سونا آیا، گل موگی اچھی کبو سبحان اللہ۔ مکے وچ ایک سونا آیا، او جیڑا رب دے کہن تے بولدا، جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا، او کدی نہیں ڈولدا، او دے رتبے دیر نرالے او نہیں ویندا، گورے کالے گورے کالے، او رنگاں دی تکڑی اندر نہیں دیوانے تولدا، جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا، نشرا سینہ ہاتھ ید اللہ قدمہ تھلے، فلک ہے واللہ فلک ہے واللہ، دسو کیڑا مل لا سکدے اے ہو جائے انمول دا، جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا، او کدی نہیں ڈولدا۔ نبی پاک گل موک گئی ہے۔ میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نا طرز بیان جڑا سی،
او دا طریقہ کر یہ سی کہ حضور مثالاں دے کے گلاں سمجھاندے سن ڈائریکٹ تسی صحابہ دی سیرت نبی پاک دیاں حدیثاں سناؤ گے نا بندے کہن گے وہ تے اللہ دے رسول سن وہ صحابہ سن اسی ہن او بن سکنے جدوں معاشرے تے تسی گلاں لیا کے فٹ کر کے انہاں نوں دسو گے بھی اے تاڑیاں خرابیاں ادوں ہی انہاں نوں پتہ لگنا بھی ساڈے چ خرابیاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدوں واز کردے سن نا ہن آقا دی حدیث نہیں آپ نے فرمایا صحابہ ہن نبی پاک نماز دی اہمیت دس رہے نے صحابہ تے مثال کیویں دتی فرمایا ایک بندے دے گھر دے سامنے نہر چل رہی ایک بندے دے گھر دے سامنے نہر تے 5 واری بندہ اس نہر وچ جا کے نہائے تے اون دے پنڈے تے میل باقی رہے گی صحابہ کہندے نہیں رہے گی تے فرمایا انج ہی جویں بندہ 5 واری نماز پڑھے تے اودے گناہ باقی رہن گے نہیں رہن گے یعنی مثال دے کے اللہ دے بھی گل سمجھاندے سی ایک دیہاتی بندہ آیا بڑا پریشان سی کہندا اللہ دے نبی میں بیگم نو طلاق دیواں تے فرمایا کیوں بھائی کی ہویا ہے آندا ہے میری بیگم نے ایک بچے نو جنم دیتا ہے اوندا رنگ کالا تے میرا چٹا تے انج کیویں ہو گیا میرا پتر تے کالے رنگ دا کیویں آ گیا بھائی ہن اللہ دے نبی سمجھ گئے بھی یہ سادہ بندہ ہے پنڈ دا رہن والا ہے اینوں ہن ایویں نہیں گل سمجھ آنی اینوں گل ہن طریقہ سمجھان دا نبی پاک دا ویکھیا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا تو کی کرنا ہے انہوں نے کہا میں زمیندارہ کرنا جانور رکھے نہیں اندر رکھے کی ہے اونٹ انہاں دا رنگ کی ہے کہندا انہاں دا رنگ ہے سرخ لال رنگ دے فرمایا کوئی اور رنگ آندا ایک ہے سرمئی رنگ دا وچ فرمایا او کتھوں آیا ہی آندا بھی وہ کسی مامے چاچے دی رگ انہیں پھاڑ لئی ہو ہی جاندا ہے تے فرمایا تیرا بچہ کسے دی رگ نہیں پھاڑ سکدا وہ آندا لو مسئلہ ہی حل ہو گیا مینوں سونے سمجھ آ گئی وہ میرا ہی بچہ ہے تے میرے ایک سالے دا رنگ کالا ہے وہ آپ ہی سمجھ آ گیا یعنی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا طریقہ ہی ایسی جویں دا بندہ جویں دا ماحول اونج دی مثال دے کے گل پلے پاندے سن بھی بندیاں نوں گل سمجھ آ جائے یہی طریقہ ہوندا ہے خطابت دا اللہ تعالیٰ تہاڈا میرا آنا مل بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ عالیہ وچ قبول فرما لے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین بندے تھک گئے نے تے دلوں مینوں دلوں آندے نے بھی مگرو لو ہی کوئی نہیں ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کرا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کرا دے نبی دا مصلی او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے تو رج کے وخا دے تیرا حرم مولا بڑا ہی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہاراں میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہاراں مینوں حجر اسود دے بوسے دلا دے نبی دا مصلی او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے تو رج کے وخا دے گل سننے والی جے میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں میں سجدے چ پہ کے تے رب نو مناواں میری آس مولا کریم آف مولا میرے سارے عیباں تے پردے تو پا دے نبی دا مصلی او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے تو رج کے وخا دے رمضان دا ہووے پاک مہینہ اکھیاں دے سامیں ہووے بس مدینہ اکھیاں دے سامیں ہووے بس مدینہ سحری کرانالے افطاری ویلے کھجوراں تے زمزم تو رج کے پلا دے اللہ تعالیٰ تہاڈا ساریاں دا بیٹھنا قبول فرما لے وآخر دعوانا بیماراں واسطے فوت شدگان لوگاں واسطے
محمد آصف صاحب اللہ تعالیٰ نے انہوں بیٹا عطا کیتا ہے، اللہ اس بچے نو نیک صالح بنائے، والدین دی آنکھاں دی ٹھنڈک بنائے، جننے بے اولاد نے اللہ انہوں نیک اولاد عطا فرمائے۔ بھائی محمد جوید مرحوم اور بھائی محمد عامر، اللہ تعالیٰ انہوں دی مغفرت فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ یا اللہ اسی بڑے گناہگار سیاکار، اللہ تیری رحمت دے امیدوار، اللہ اپنی رحمت دے نال ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ یا اللہ کشمیر، فلسطین اور غزہ دے مظلوم مسلمانہ دی غیبی مدد فرما۔ اللہ جنہیں اہل ایمان فوت ہو گئے انہیں سارے دیاں قبرانو جنت دا باغ بنا دے۔ جنہیں مسلمان زندہ نے صحت والیاں، ایمان والیاں، علم عمل والیاں حیاتیاں عطا فرما۔ اللہ جتنے مسلمان بیمار نے ہسپتالاں اندر، گھراں اندر، میری مجلس اندر، عورتاں مرد بچے بوڑھے، اللہ تو سارے انو صحت کاملہ عاجلہ عطا فرما۔ یا اللہ جنہیں مسلمان میرے بھائی بے اولاد نے اللہ انہوں نے ایک نرینہ اولاد عطا فرما، جنہوں نے اولاد دیتی ہے تابدار فرما بردار بنا دے۔ جس میرے بھائی جان نو اللہ تو بیٹا عطا کیتا ہے اس خوشی چونہ نے محفل سجائی، اللہ اس بچے نو نیک اور صالح بنا، والدین دی اکھاں دی ٹھنڈک بنا، صدقہ جاریہ بنا، صحت والی لمبی زندگی عطا فرما۔ اے مولا کریم یا ذا الجلال والاکرام، اللہ جنہیں بے روزگار نے سارے نو رزق حلال عطا فرما۔ اللہم انی اسألوکا علما نافعا وعملا متقبلا ورزقا طیبا۔ اللہ اپنے بندیاں نو رزق حلال عطا فرما، اللہ حرام تو بچن دی توفیق عطا فرما۔ رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ اللہ اسی تیرے تے راضی ہاں، تم ہی ساڑے تے راضی ہو جا۔ رب ارحمہما کما ربیانی صغیرہ۔ اللہ ساڑے والدین تے رحم فرما، جنہ دے زندہ نے خدمت دی توفیق عطا فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہ رات گئے تک جتنے تیرے بندے تیرے دربار اندر بیٹھے میرے سمیت انہوں دنیا آخرت دے خزانے عطا فرما۔ ساڑا مزاج سونا بنا دے، لوگ ساڑے قریب آ جان، نفرتاں ختم ہو جان۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم